بسم اللہ الرحمن الرحیم۔ اج دا ایہہ خوبصورت پروگرام پنجابی محفل مشاعرہ، عید دا تحفہ، قدیر سیالوی پروڈکشن، چک نمبر 175، جھوکاں بلوچاں، تحصیل و ضلع جھنگ دی طرفوں پیش کیتا جا رہیا ہے۔ میرے نال تشریف رکھدن پنجابی ادب دے بہت ہی مایہ ناز شاعر سردار عابد خان بلوچ صاحب، سردار بلال خان المعروف بلا بلوچ، میرے نکے ویر جناب حاجی خان بلوچ صاحب۔ حمد باری تعالیٰ توں میری شاعری دی ابتدا۔ توں اچیاں شاناں دے لائق مولا، نظارے تیرے کمال ڈٹھن۔ چمکدا چن وی تے ماشاء اللہ، ستارے تیرے کمال ڈٹھن۔ تسبیح کردے قرآن اندر، سپارے تیرے کمال ڈٹھن۔ سر کٹا کے وی سجدہ تینوں، پیارے تیرے کمال ڈٹھن۔ بہت مہربانی۔ مہینے 12، دلائل، ہاتف، 14 طبقاں تے ہو گئی ونڈ اے۔ پنج دے کے نمازاں سانوں، اشارے تیرے کمال ڈٹھن۔ بہت مہربانی جناب عابد خان بلوچ صاحب۔ قلم خدا توں میں لے کے ہاتف ماں دی بولی بیان کیتی۔ بلھے، باہو، فرید، وارث چا میری مشکل آسان کیتی۔ ادیب لوکاں دے کول بہہ کے میں خود نوں خود ہی حقیر جاناں۔ کیوں؟ فقیراں کولوں میں فیض پایا ہے، حیاتی ایویں نہیں زیان کیتی۔ بہت مہربانی۔ جناب قدیر خان بلوچ صاحب، میرے بہت ہی پیارے بھائی۔ کساں جھلیاں دھرتی اتے اوکھے ہاتف ناں جا بندن۔ چار چوانیاں پوریاں ہوون، 16 آنے تاں جا بندن۔ بہت مہربانی۔ چار چوانیاں پوریاں ہوون، 16 آنے تاں جا بندن۔ نروار پیار اچ ہوندے راہندن۔ ہنے لا نہ چھہن دا ول سکھ۔ حاجی احمد، مر گیا تاں سوکڑے مک ویندن، دکھ جیندیاں ساہن دا ول سکھ۔ کر چن پرواز بلندیاں تے، اتوں ہیٹھاں لہن دا ول سکھ۔ نت سجن نہیں ہاتف نال ہوندے، کدی کلیاں راہن دا ول سکھ۔ بہت مہربانی۔ جناب عابد خان بلوچ صاحب، اک نواں شعر کہ او در دے سیک اچ ون جرمو، گل سجن حیاتی رکھدن۔ ازمائش دے روز پہاڑاں نوں، دتی راٹھ تاں چھاتی رکھدن۔ لجپال اپنے گریبان دے وچ پائی اکثر جھاتی رکھدن۔ لجپال اپنے گریبان دے وچ پائی اکثر جھاتی رکھدن۔ ٹھگ منہ تے ہاتف قدر کریندن، پر دل اچ کاتی رکھدن۔ بہت مہربانی۔ ٹھگ منہ تے ہاتف قدر کریندن، پر دل اچ کاتی رکھدن۔ سٹ نہیں اسانوں تے ردیاں دے وانگوں، بلال خان، اکھیاں چ پانی اے ندیاں دے وانگوں۔ عاطف نوں تیرے وچھوڑے دی سونہہ اے، جو لحظہ وی لگدا اے صدیاں دے وانگوں۔ قدیر خان، 100 سال مسلسل وہندا رہ، کھالا بن دریا نہیں سکدا۔ کوئی لالچی بشر زمانے تے کدی سنگت نبھا نہیں سکدا۔ دشمن دے سامنے راٹھ عاطف سر قطعاً جھکا نہیں سکدا۔ کاں جتنی کر پرواز لوے، کدی باز سدا نہیں سکدا۔ بہت مہربانی۔ آخری دوہڑا میں نذر کرساں، جناب عابد خان بلوچ صاحب، بلال خان بلا بلوچ۔ حاجی احمد، اللہ پاک وی بھرم بنا دیندا ہے جداں وسن دے حیلے ہوون۔ وڈے سجناں نال سواد ہوندن، بھاویں ڈھیر قبیلے ہوون۔ قدیر خان، سکھ ہوندن عاطف سنگتاں وچ، شالا بخت رنگیلے ہوون۔ گر نال سپیرے نپ لیندن، جیڈے نانگ زہریلے ہوون۔ بہت مہربانی، سدا سلامت رہو جی، شکریہ۔ ہاں، میرے پیارے شاگرد عزیز سردار بلال خان بلوچ صاحب دی فرمائش ہو گئی عید دا دوہڑا۔ عید نویں تقریباً نیڑے وی ہے۔ منی بیٹھاں ڈھول شرینیاں میں تیرے ناں دیاں ڈھیر ونڈیساں۔ پتاسے تھیہہ دے وچ، گھروں چار چفیر ونڈیساں۔ حاجی احمد، اس عید تے ملن جے آ گیوں تاں کئی شکر دے سیر ونڈیساں۔ میں عاطف خان پنجیری دی بکاں نال چنگیر ونڈیساں۔ بہت مہربانی، شکریہ۔